السلام علیکم دوستو، شاکر سائیں دے کتے پیش کرے سوں دے کتے پیش خدمت ہیں۔ نصیب اہجے نڈی لکھاوے، نصیب اہجے نڈی لکھاوے، جو وقت شاکر جموں وٹاوے۔ شیطان کولو میں آپ بچساں، شیطان کولو میں آپ بچساں، منافقاں تو خدا بچاوے۔ ایک واقعہ کلہوکا لیکیا کھڑے نظر تے، ایک واقعہ کلہوکا لیکیا کھڑے نظر تے، سوچاں تو ٹردا ہویا کر گئے اثر جگر تے۔ نمک حلال کتا مٹی کو سنگدے سنگدے، نمک حلال کتا مٹی کو سنگدے سنگدے، قاتل دا پیرا چھوڑ آئے مقتول دی قبر تے۔ خلیفے تے شہادی رسائی تا دیکھاں، خلیفے تے شہادی رسائی تا دیکھاں، کرم تے ستم دی لڑائی تا دیکھاں۔ تو ایک پھینگ رحمت دیندے تے پاچا، تو ایک پھینگ رحمت دیندے تے پاچا، میں دوزخ دی شاکر وڈائی تا دیکھاں۔